تے تواڈے نال بھی ذرا گل کرنی ہر دیکھ تے چمچا بنن دی کوشش نہ کر تواڈی وجہ تو انہاں دیاں محفلاں اگر اج تیری امی نو کوئی گل کرے میری ماں نو کوئی گل کرے اسی کدے اس گلی چوں نہ گزریے تے جڑا سارے مومناں دیاں ماواں دے خلاف بکواس کرے تے تو انہاں دیاں مجلساں دے زینت بنے تو کیڑا سنی ہے توجہ ہے تیری غیرت دا جنازہ نکل گیا ہے سانو تے حضور وعدے فرمایا حضور نے فرمایا اگلی گل سن سرکار انا شر امتی اجرؤہم علی اصحابی فرمایا لوگوں سنو میری امت دے بدترین لوگ کون نے حضور کون نے فرمایا جڑا میرے صحابہ دے گستاخ تو حضور دے گستاخاں نال حضور دے صحابہ دے گستاخاں نال تیری یاریاں انہاں نال تیری رشتہ داریاں انہاں نال تیرا اٹھنا بیٹھنا ناراض ہو گئے مزہ نہیں آیا کئی بندے بڑے پریشان بیٹھے نے پونا گھنٹہ گزر کے شعر نہیں پڑھے شعر ضرور پڑھنا میرا ذوق بھی ہے میں پتہ ہے اندر لوگ سنن آندے نے لیکن جڑی اے گل میں پیا کرنا اے تیرے ایمان دی حفاظت پئی تے تانوں چلو مشورہ ہے ہر پاسے نہ ٹور پیا کر میاں صاحب دی زبان دے اندر ترجمہ کرنا چاہنا فرمایا اونوں کدی نا اونوں کدے نا ماہی ملے تے جڑا دعا گھراں دا سانجا اکو پاسا رکھ لے ہی رے یا کھیڑے یاراں جا بھائی کو پاسا رکھ لے ہی رے اتے یا کھیڑے یاراں جاؤ لکھ ککران دی میاں صاحب بڑی گل ہے لکھ ککران دی اوے گوڑی کریے اتے امب کدے نہیں لگ دے اوے لکھ کنجران دی سیوا کریے تے او کدے نہیں رجی دے امام الانبیاء سید الانبیاء دولا مرد پیا کرنا میرے آقا علیہ السلام نے فرمایا میری امت دے بدترین لوگ کون نے حضور کون نے فرمایا جڑے میرے صحابہ دے خلاف بکواس کرن جڑے میرے ابو بکر عمر عثمان علی معاویہ نو باؤں فرمایا میرے صحابہ دے خلاف جڑا بکواس کرے گا فرمایا امت دا بدترین بندہ ہے ہن ویکھ لو کڑے صحابہ کرام دے خلاف بکواس کردے نے پھر میں رب دا قرآن پڑھا تسی کہندے ہو جناب رضوی صاحب اپنے والوں گل پیا کردا ہے انہیں اپنی منطق چلا لئیے نا اے میرا فیصلہ نہیں اے دادا علی حجویری دا فیصلہ نہیں اے بابا فرید دا فیصلہ نہیں اے خواجہ معین الدین چشتی اجمیری دا فیصلہ نہیں اے صحابہ دے متعلق جیڑی زبان تساں استعمال کرو گے اللہ فرماندا ہے پھر میں رب بھی وہی زبان تہاڈے متعلق استعمال کراں گا اے میرا تیرا فیصلہ نہیں اے رب دے قرآن دا فیصلہ ہے ہوئے ذوق تے میں آیت پڑھا پہلا سپارہ سورت بقرہ شادی توجہ چاہنا اللہ کا قرآن ہے اللہ فرماندہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ اللہ فرماندہ جدو منافقہ نو آکھیا جاؤ کلمہ پڑھو وہ کہندے نے کلمہ پڑھے آئے اللہ فرماندہ نہیں انج کلمہ پڑھو جی میں صحابہ کلمہ پڑھے آئے پہلا سپارہ دوجا رکوع ہے رب دا قرآن ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا آکھیا جاندہ آؤ ایمان لے کے آؤ کس طرح ایمان لے کے آئیے کما آمن الناس اللہ فرماندہ انج میرے یار دا کلمہ پڑھنا ہے انج محبوب نو مننا ہے جی میں ابو بکر عمر عثمان نے منے ہیں انج نبی نو منو جی میں بلال دے سلمان
مسلمان نے منے ہیں انج نبی نو منو جویں نبی دے صحابہ منے ہیں اگوں لوگ کہندے نے آمن الصفہاء اسا انج نہیں من سکدے تے بے وقوف نے اے معاذ اللہ نبی نو منن والیاں نو حضور دے صحابہ نو لوگاں بے وقوف آکھیا ہے کیوں اکھے اے تے حضور دا خون مبارک پی لیندے نے میرا نبی نو آپ سٹے تے مل کے متھے تے لا لیندے نے اے تے نبی دے پسینے نو خوشبو بنا لیندے نے اے تے حضور دے لعاب سٹیا ہوے تے جناب والا روٹیاں کھاندے نے سالن کھا لیندے نے اے تے بے وقوف نے ابو بکر عمر دے متعلق جدوں منافق آکھیا کہ نبی دے صحابہ بے وقوف نے رب دی غیرت جوش چاہی اللہ فرماندا ہے اے میرے نبی دے غلامو تساں بے وقوف نہیں تے تساں بولنا بھی نہیں جواب میں دینا ہے مولا تو کی جواب دے گا فرمایا اللہ خبردار انہم ہم الصبحاء اے جڑے صحابہ نو بھونکدے نے یہی بے وقوف نے مزہ نہیں ہے بول ذرا جڑے صحابہ نو بھونکنے وہی بے وقوف نے کون پہ کہندا قرآن ہے آج جو نبی کے صحابہ کے بارے میں جو زبان استعمال کرے گا وہی زبان قرآن اس کے متعلق استعمال کرے گا اگر صحابہ کو مومن مانو گے تو تم بھی مومن صحابہ کو متقی مانو گے تم بھی متقی صحابہ کو نمازی مانو گے تم بھی نمازی صحابہ کو غازی مانو گے تم بھی غازی صحابہ کو مجاہد مانو گے تم بھی مجاہد صحابہ کو صحابی مانو گے تم حضور کے نوکر ہو اگر تم صحابہ کو جناب والا متقی نہیں مانتے پھر تم بھی متقی نہیں اگر صحابہ کو کافر مانو گے تم کافر ہو اگر صحابہ کو منافق مانو گے تم منافق ہو یہ قرآن کا فیصلہ ہے جو تم صحابہ کے متعلق عقیدہ رکھو گے وہی قرآن تمہارے متعلق عقیدہ رکھے گا